السلام علیکم۔ لو جی، تسی دیکھ رہے پنجابی چینل، تہاڈے ساریاں دا لائک، کمنٹ، چینل نوں سبسکرائب کرن دا بہت شکریہ۔ اگر اجے تک تسی سبسکرائب نہیں کیتا تے لائک، کمنٹ، شیئر، سبسکرائب ضرور کرو۔ سبسکرپشن ذرا تھوڑی جیہی تھلے جا رہی اے۔ ایہہ 25 کروڑ حشرات الارض، ایہہ 25 کروڑ کیڑے مکوڑیو، مبارک ہوئے، مبارک ہوئے۔ ایہہ 25 کروڑ زندہ لاشو۔ ایہہ سچی مچی دیاں لاشاں نیں، 25 کروڑ لاشاں نیں۔ ہاں، ایہہ ورلڈ ریکارڈ اے پاکستان دا کہ ایتھے 25 کروڑ زندہ لاشاں رہندیاں نیں۔ ہاں، جنہاں نوں کوئی پرواہ نہیں۔ ہاں، جو مرضی ہو جاوے، اوہ بیٹھے نیں۔ ہاں، یا تے کوئی کنسرٹ ہو جاوے نا کتے، کنسرٹ اے جی، بہت کمال دے گلوکاراں آ رہیاں نیں ایتھے۔ ہاں، ناچ گانے ہو رہے نیں، ادھی قوم باہر نکل آندی، پاگل ہوئے ہوندے نیں۔ ہاں، خاص طور تے ایہہ جیہڑے 70% یوتھ اے نا، ہاں، ایہہ اگے ہوندی اے، فٹافٹ ٹکٹ اے لو جی، 100، 200، 1000، 2000، جنے مرضی لو، ٹکٹ دیو سانوں، اسی شو دیکھنا۔ پیسے دے کے اکٹھے ہوندے نیں ایتھے۔ ہاں، جدوں ایہناں دے رائٹس دی گل آندی اے، جدوں گل آندی اے کہ بھئی تسی جو ایہہ گونج رہ رہے ہو، ایہہ اپنا معیار اچھا کرو زندگی دا، کوئی باہر نکلو، احتجاج کرو، دسو اوہناں نوں کہ بھئی سانوں پتہ اپنے رائٹس دا، اسی اپنے رائٹس لینے نیں، تسی ایہہ پیشاب ساڈے اتے مسلط نہیں کر سکدے۔ ہاں، لیکن نہیں، ایہہ سکون ماحول، ٹھنڈ ماحول، مٹھے چول لاشاں نیں۔ ہاں، ایہناں لاشاں نوں ہن مبارک ہی دتی جا سکدی اے کہ ترمیم ایہناں نے کر لئی اے، دو تہائی اکثریت نال اگلیاں نے سینیٹ توں پاس کروا چھڈی اے۔ ہاں جی، اوہ ہن ایہدا مطلب اے کہ تسی اج گئے کہ کل گئے۔ ہاں جی، جنے مرضی چک کے لے جان، انصاف، قانون، آئین، ہر چیز ختم ہو گئی اے۔ بیڑے غرق ہو گئے نیں۔ ویسے اک گل اے کہ بندہ ہی کہندا، بابا جی مینوں کہہ رہے سی کہ یار، کیہڑی گل کر رہے آں، اگے بڑا آئین قانون سی ایتھے۔ ہاں، اگے اسی کیہڑا آئین قانون تے چل رہے ساں، ہاں، جیہڑا ہن ایہہ پاس ہو گیا۔ بابا کہندے، اکو ہی گل اے، ہاں، ایتھے صرف اک آئین قانون اے۔ میں کہیا، بابا جی، اوہ کیہڑا؟ بابا فرماندے، اس آئین قانون دا نام اے GHQ۔ بس اوہی آئین اے، اوہی قانون اے، اوہی بادشاہت اے، اوہی ڈنڈا اے۔ اوتھے ہی اٹاں ٹکائیاں جاندیاں نیں، اوتھے ہی بندے توڑے جاندے نیں، اوتھے ہی سارا کجھ ہوندا اے۔ ہاں، باقی ہور کوئی آئین قانون نہیں۔ ایہہ تے چلو کوئی نہیں، ہو گیا۔ ہن قوم جدن اٹھ گئی نا، میں کہیا، بابا جی، ایہی تے مسئلہ اے کہ قوم نے نہیں اٹھنا۔ قوم جی لسی پی کے، ستو پی کے، بابے کہندے نیں، نہیں، ستو پیتا بندہ وی اٹھ جاندا اے۔ ایہہ قوم چرس پی کے ستی پئی اے۔ میں، بابا جی، قوم اے کہ ڈپٹی اے؟ بابے کہندے، ڈپٹی نے تے لایا اس قوم نوں چرس تے۔ ہاں، چرس پی کے ستی ٹن ہوئی پئی اے۔ ایسے کر کے تے 25 کروڑ لاشاں نیں، ہاں، جنہاں دا کوئی حال نہیں۔ تے اگلے نے جناب ووٹ ووٹ پواتے نیں۔ ہاں جی، اوہ سینیٹر، اوہناں دا وی ووٹ پواتا، اوہ سینیٹراں دا جیہڑے سینیٹر وی نہیں سی۔ ہاں، رانا ثناء اللہ دا وی ووٹ پواتا اوہناں نے۔ کر لو جو کرنا، کی کہہ سکدے تسی؟ اوہناں دی مرضی، شکر کرو اوہناں نے ڈڈو دا ووٹ نہیں پواتا۔ ہاں، کہ ڈڈو وی سینیٹر اے۔ ہاں، پوا سکدے سی بھائی اوہ۔ ہاں، اوہناں نوں کون روکن والا؟ ایہہ جیہڑے کہہ رہے نیں کہ بھئی ایہہ PTI دے MNA اور PTI دے جیہڑے سینیٹر نیں، اوہ کوئی گل نہیں اے۔ ہاں، جنہاں کول بندوق اے، بندوق رکھدے نیں پچھے، چل پا ووٹ۔ ہاں، اوہ پا دیندا اے۔ تے جیہدے پچھے بندوق نہیں وی ہوندی، اوہ وی جا کے پا دیندا اے۔ اوہنوں وی پتہ کہ بھائی مینوں کیہنے پچھنا۔ ہاں، رانا ثناء اللہ تے پواتا اوہناں نے۔ ہاں، 65 پورے کرتے اوہناں نے۔ لو، چلو، دو تہائی اکثریت جیہڑی اے نا، اوہ سینیٹ دے وچ ہو گئی اے۔ تے باقی وی تیار بیٹھے نیں، قومی اسمبلی دے وچ ہر بندہ تیار بیٹھا۔ اوہ کہہ رہیا، جدوں مرضی حکم کرو جناب، بندے لیائی جا رہے نیں، نقاب نقوب پوایا، کسے تے کوئی ظلم نہیں ہویا۔ ہاں، جتھے ظلم ہویا ہوندا نا، اوہ اوتھے آ کے مکر جاندا کہ نہیں پانا بھائی، مینوں تے ایہناں نے چکیا، ایہہ اوہ۔ ایہہ سارے دے سارے جیہڑے نا، ایہناں نے پیسے لئے نیں، مال بنایا، عمران خان نوں ویچیا۔ ہاں، اور ایہہ ویچ وچا کے جیہڑا اپنا مال پورا کر کے تے نکل جان گے۔ تے جیہو جیہی قوم اے، اوہو جیہے حکمران نیں ایہناں دے، اوہو جیہے ایہناں دے MPA، MNA نیں۔ ہاں، اوہ کہندے نیں کہ اسی یار نکل جاواں گے، سانوں کیہنے پچھنا؟ ایہہ پاگل 25 کروڑ زندہ لاشاں۔ اگلے الیکشن چ اسی نون لیگ ولوں کھڑے ہو جاواں گے۔ ہاں، ایسی کیہڑی گل اے، بھل جانا ایہناں نے سارا سسٹم۔ ایہہ مطلب حساب کتاب چل رہیا۔ تے ایسی کوئی گل نہیں اے۔ جے تسی چاہندے ہو نا کہ اوس بندے نوں پھڑو، ہاں، جیہدی وجہ تے سارا کجھ ہویا، تے اوہ ایہہ لمبی زلفاں والی سرکار اے جیہڑی، ہاں، ایہہ اوہ بے غیرت آدمی اے۔ ایہہ اوہ دھکڑ دلہ اے۔ ہاں، گنڈا پور۔ ایڈا وڈا بے غیرت تے ایڈا وڈا غدار ثابت ہویا، یقین کرو۔ ایہدی غداری ہن کوئی ڈھکی چھپی نہیں۔ ہاں، کھل کے آ گیا، غدار اے بڑا وڈا۔ ہاں، کیونکہ ایہہ اوس دن پہنچ جاندا اوتھے تے آئینی ترمیم وڑ جانی سی، آئینی ترمیم دے نال نال ایہہ سارے وڑ جانے سی۔ ہاں، لیکن اوہ آپ وڑ گیا، آپ بھج گیا اوتھوں فٹافٹ۔ تے ایہہ سارا ملی جلی بھگت۔ اوہدے بعد جا کے کی کہندا سی، "او جی، بڑیاں اچھیاں خبراں آن والیاں نیں۔" ہاں، اگلے نے تن کے رکھ دتا۔ اوہدے بعد آئینی ترمیم وی منظور کرا لئی۔ اور اوہ کتھے نیں اوہ جیہڑے بے غیرت دے بچے، اوہ جیہڑے کہندے سن کہ لو جی، ترمیم یتیم ہو گئی اے۔ اوہ یتیم دے بچے کتھے نیں؟ اوہناں نوں کڈھ کے لیاؤ سامنے۔ ہاں، اوہناں نوں کڈھو گالاں میں کھانا سی۔ بے غیرتو، تسیں تے کہندے سی یتیم ہو گئی ترمیم۔ ہاں، اگلیاں نے پاس کرا چھڈی اے۔ ہاں، اور ہن اوہ اپنی مرضی نال جیہڑا نا اوہ لان گے، سپریم کورٹ دے جج وی، ہائی کورٹ دے جج وی، انصاف قانون جیہڑا نا بالکل ہر چیز اوہناں نے واڑ کے رکھ دتی اے۔ تے منصور علی شاہ صاحب، اوہناں نال وی ٹھیک ہویا۔ ہاں، کیونکہ اوہ ساتھی سن جناب، اوہناں نے قاضی نوں بچایا، بڑے اوہناں نے نال کھڑے ہو کے کہ بھئی قاضی ورگا تے بندہ ای کوئی نہیں۔ ہاں، قاضی نے جاندے چک کے سٹوا دتا باہر اوہنوں۔ ہاں، بہرحال اک گل اے کہ بھئی جو مرضی کہہ لو تسیں، ہاں، مولانا نے قاضی قبول نہیں کیتا۔ ہاں، قاضی اڑا کے پرے مارتا۔ ہن کجھ لوک مولانا تے تنقید کر رہے نیں کہ جا وی مولانا، توں ڈیزل ای اے، یہ اے، وہ فلانا، غلط گل اے، غلط گل۔ دیکھو، اپنی منجی تھلے ڈانگ پھیرو پہلے۔ ہاں، تہاڈی منجی تھلے جیہڑا جانور وڑیا نا، ہاں، وکیا ہویا۔ اپنے بندے تہاڈے وک گئے، وک کے اودھر چلے گئے۔ ہن مولانا جنا کر سکدا سی وچارے نے، اوہنے کیتا۔ ہاں، ہور اوہ کی کردا، جان دے دیندا؟ اگلے بندوق لے کے کھڑے، فیر وی اوہنے ڈنگ ڈُنگ کیتے کافی۔ اوہنے جیہڑا کہندا میں سپ سُپ ماریا، ہاں، کافی ترمیماں نے آئی وچوں کڈھائیاں نیں، لیکن اجے وی کوئی پتہ نہیں کہ ایہدے وچوں کی گدڑ سنگھی نکلنی، کجھ ہور شے وی نکل سکدی اے۔ ہن بابا جی کہندے کہ بھئی ایہناں کول بدلہ لینا ہن اسیں۔ میں بابا جی، ایہناں کول کیویں بدلہ لے سکدے او تسیں؟ بابا جی کہندے، لے تینوں پتہ ای نہیں اے، دس دے پوری قوم نوں۔ بابا جی کہندے، ایہناں دا بدلہ لینا اسیں اور سرعام لواں گے بدلہ۔ میں بابا جی، اوہ کیویں؟ بابا جی کہندے، اوہ جیہڑا میجر نہیں گا۔ میں بابا جی، کون؟ بابے کہندے، اوہ میجر علی محمد خان، اسیں تقریر کرواواں گے اسیں۔ سمجھ گئے؟ ہاں، اوہ دھکڑ دلے سارے تقریراں چکی نیں۔ ہاں، تقریر کر کے بدلہ لین گے۔ ہن آ جان گے، شروع ہو جان گے، تقریر تے تقریر چڑھا دین گے۔ ہاں، سارے دے سارے۔ اور اک اوہ جیہڑا حامد خان اے، اوہ وی شروع ہویا، اوہ نہیں قبول کر تیری میں، ہاں، اگلے نے لما پا کے تے کر دتی اے، تیرا کی قبول نہیں کردے، نہیں کردے، کاہدا احتجاج؟ ایہہ سارے کمپرومائز نیں، سارے لمے پئے نیں، بریک وارداتیے نیں، کسے دا نہیں کوئی ایتھے یار، سارے جھوٹے نیں۔ خان نال دغا کیتا گیا، خان نال غداری کیتی گئی اے اور اس غداری دے وچ ایہہ قوم وی شامل اے۔ جاؤ فیر۔ سچ سننا تے فیر پورا سنو بھائی۔ ہاں، ادھا پچدھا سچ سچ نہیں، پورا سچ اے کہ اس قوم نے وی خان نال غداری کیتی اے، اس قوم نے وی پاکستان نال غداری کیتی اے، اس قوم نے وی آئین نال غداری کیتی اے، سوائے چند ہزار بندیاں توں۔ ہاں، جیہڑے کہ مخلص کارکن نیں، اوہ باہر نکلے، اوہناں نے ماراں وی کھادیاں، اوہ جیل وی گئے نیں، اوہ مخلص، اوہناں نوں سلام اے۔ ہاں، ایہہ نہیں، لیکن اکثریت جیہڑی اے نا، عوام دی اکثریت، ہاں، اوہنے غداری کیتی اے۔ تے ہن اوہ غداری دا پھل جیہڑا نا، ایہہ ایہناں نوں ملے گا۔ ہاں، نال جیہڑے نیں، تسیں کہہ لو کہ گھن وی پسدا۔ ہاں، ایہو جیہا کوئی حساب کتاب اے۔ ہاں، اوہ سارا کجھ حساب کتاب۔ بابے فرماندے، یار، گھن تے مینوں یاد آ گیا۔ میں کہیا، بابا جی کی؟ بابا فرماندے، اوہ جیہڑی گھنی جی نہیں؟ میں، بابا جی، کیہڑی؟ بابے کہندے، اوہ گھنی عورت۔ میں کہیا، بابا جی، کیہڑی گھنی عورت؟ بابے کہندے، اوہ عظمیٰ سہگل۔ میں، بابا جی، عظمیٰ سہگل ایہدے وچوں کتھوں آ گئی؟ ہاں، میں گل کر رہیا سینٹر دی، جتھے سارا کجھ ہویا۔ بابے فرماندے کہ سینٹر ای تے ایہناں نوں لئی کھلوتا۔ ہاں، اگر سینٹر ایدھر اودھر ہویا تے ایہہ وی فارغ ہو جاندے، اج ترمیم نہ ہوندی تے۔ ایہہ سارے 47 والے ای نیں۔ ہاں، بابا جی کہندے، اوہ میں گل ایہہ پچھنی سی کہ بھئی اوہ جیہڑی گھنی عورت اے، ایہدا مطلب اے کہ اوہ ہن 5 سال پورے کرے گی؟ میں کہیا، لازمی گل اے بابا جی، 5 سال نہیں، اس توں اگلے 5 سال وی اوہی اے۔ بابا فرماندے، جے اوہی اے تے ایہدا مطلب فیر ڈڈو وی ایتھے ای اے۔ میں کہیا، بابا جی، بالکل ڈڈو وی ایتھے۔ بابا جی کہندے، لو فیر مینوں اجازت دیو۔ میں کہیا، بابا جی، تسیں کدھر؟ بابا جی کہندے، جو حال ہویا پیا نا، ہن میں نون لیگ چ شامل ہو جاواں گا۔ رب دے حوالے۔ ڈپٹی اے یار۔